خلیفہ ہو یا میرے پوتر، نہیں تھکنی اللہ واسطے، میرے بھرا، میرے بھتریجے، میرے مہمان، میرے ماں سلامے، تو سچپ کر دیو سیدا دے میرے دودھ پیندے مارے گئے نا میں اللہ ہن کھان کے لڑائے شبیر پہلا حملہ پیندے سید فرمایا اللہ اکبر بابا جی تے چٹی داڑی دی قسم تے فوجا نسیر بھائیں دار تو اٹھایا دی جی میں لڑدا ودا ہے اج دسا دا ہو رہا تو جا حملہ پیندا ہے کی نہ زخمی ہو رہا او چی گل دا پھیر جا دے اور مار لا تیرا راضی مار ہے اتا تیرا حق شاہ شیر دا جڑا ساری اسینے تے حق نہ ہوے تیجے حملے ਜਦ ਜਿਹੜਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਘੋੜਾ
I'm gonna make it.